اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد القونين والثقلين والفريقين من عرب ومن عجم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار استغفر الله العظيم الذي لا اله الا هو الحي القيوم واتوب الیہ۔ یا اللہ جڑی کلام پاک میں پڑھی جڑی میرے مل کی گئی ہے محفل پاک کا ثواب جڑا لنگر شریف ہے اس دا ثواب اپنی بلند بارگاہ دے وچ منظور و قبول فرما۔ یا اللہ سن شرف قبولیت عطا فرما کہ حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے وچ ہدیتاً تحفتاً عقیدتاً محبتاً نیاز پیش کرنے منظور و قبول فرما۔ بطفیل حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کلام پاک دا ثواب آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین کریمین شریفین دی ارواح پیش کرنے منظور و قبول فرما۔ بطفیل حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کلام پاک دا ثواب تمام انبیاء علیہ السلام، تمام صحابہ کرام، ازواج مطہرات، اہل بیت، تمام شہداء کربلا، تابعین اور تبع تابعین دی ارواح پیش کرنے منظور و قبول فرما۔ بطفیل حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کلام پاک دا ثواب تمام غوث قطب اولیاء مجدد مفسر مجتہد علماء ربانی، تمام شریف غریب فقیر لا وارث اور مظلوموں دی ارواح پیش کرنے منظور و قبول فرما۔ بطفیل حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کلام پاک دا ثواب کل مومنین، کل مومنات، کل مسلمین، کل مسلمات دی ارواح پیش کر کے سارے شہر دے قبرستان والے حاضرین دے لواحقین عزیز و اقارب رشتہ دار والدین بزرگ جڑے جہان دنیا تو رخصت ہو گئے تمام دی ارواح پیش کرنے منظور و قبول فرما۔ خصوصاً بھائی ساخی رشتہ دار عزیز و اقارب بزرگ جڑے جہان دنیا تو رخصت ہو گئے تمام دی ارواح پیش کرنے منظور و قبول فرما۔ یا اللہ اس محفل پاک دے صدقے بھائی ساخواں دے گھر وچ مال وچ رزق وچ عمل وچ علم وچ برکتاں اور رحمتاں عطا فرما۔ گھر دے وچ مصیبتاں تکلیفاں پریشانیاں بیماریاں دور فرما، آسانیاں عطا فرما، اپنی رحمتاں نازل فرما۔ یا اللہ باقی حاضرین مجلس جڑے حاضر بیٹھن تمام دے گھراں دے وچ مال وچ رزق وچ عمل وچ علم وچ برکتاں اور رحمتاں عطا فرما۔ یا اللہ کل امت مسلمان تے رحم و کرم فضل فرما۔ یا اللہ تمام بیماراں نوں شفا کامل عاجل عطا فرما۔ یا اللہ بے نمازاں نماز پڑھن توفیق عطا فرما۔ یا اللہ بے ہدایتاں نوں راہ ہدایت عطا فرما۔ یا اللہ بے روزگاراں نوں حلال رزق عطا فرما۔ یا اللہ قرضداراں نوں قرض و خلاص نصیب فرما۔ یا اللہ بے اولاداں نوں نیک مرینہ اولاد عطا فرما۔ یا اللہ پاکستان نوں بول بالا فرما۔ پاکستان نوں اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما۔ پاکستان نوں امن و اسلام دا گہوارہ بنا۔ یا اللہ مسلماناں تے جتھے ظلم ہوندا پنا مظلوم مسلماناں دی مدد فرما، انہاں نوں آزادی نصیب فرما، ظالماں نوں کفر گرفتار تک پہنچا۔ یا اللہ کل امت مسلمان تے رحم و کرم فضل فرما، کل امت مسلمان دی مغفرت فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا و مولانا محمد وعلی آلہ و صحابہ اجمعین برحمتک یا رب۔